تے گیا اوس میں شہر دے وچ جدوں، تے میری ہو کے جند حیران ویکھے، کئی پکیاں عمارتاں چونے گچ ہوئیاں، تے کئی کچے وچ بہت مکان ویکھے، تے کئیاں دے اچے سن ڈھیر بتھیرے ہوئے، تے کئی ہو گئے صاف میدان ویکھے۔ کدھرے دیوا نہیں بتی کوئی لو لگدی، تے کدھرے جگدے پئے شمعدان ویکھے۔ تے انہاں اکھیاں دے نال ویکھے جگ اتے، او جیہڑے کردے شان گمان ویکھے۔ کردے ظلم غریباں دے نال آئے، تے نالے خود خدا کان ویکھے۔ تے گیا اوس میں شہر دے وچ جدوں، او مٹے ہوئے کئیاں دے نام ویکھے۔ کون شاہ تے کون غریب یارو، کوئی کر نہ اتاں دھیان ویکھے۔ تے جیہڑے اک پھل وی چک نہ سکدے سن، او پئے ہوئے انہاں تے بھار طوفان ویکھے۔ جیہڑے اک پھل وی چک نہ سکدے سن، پئے ہوئے انہاں تے بھار طوفان ویکھے۔ تے کئی مورتاں صورتاں سوہنیاں سن، آ کئی مورتاں صورتاں سوہنیاں سن، اے حسن جنہاں دا اے جہان ویکھے۔ نازک بدن ودھ گلاباں تھیں جنہاں دے سن، وچ مٹی دے کیڑے پئے کھان ویکھے۔ تے نازک بدن گلاباں تھیں ودھ جنہاں دے سن، او وچ مٹی دے کیڑے پئے کھان ویکھے۔ رلنا اساں وی انہاں دے نال آ کے، بریک نظر جے کر انسان ویکھے۔ تے آیا خوف مینوں، موت یاد آ گئی، تے جدوں ایہو جیہے ساز و سامان ویکھے۔ او رلنا اساں وی انہاں دے نال آ کے، بریک نظر جے کر انسان ویکھے۔ تے قصور مند کوئی نیک کر عمل ایسا، تے دکھ دوزخی پئی نہ اے جان ویکھے۔ کشف قبراں دا سجنو نہیں مینوں، تے گل خود میرے اپنے خیال دی اے۔ تے مرنا یاد جس انسان تائیں، آ مرنا یاد جس انسان تائیں، او گل اس دی مویاں جاں دے نال دی اے، حال جاندے نیں جیہڑے جان اوتھے۔ مینوں خبر کی اوہناں دے حال دی اے۔ حال جاندے نیں جیہڑے جان اوتھے، او مینوں خبر کی اوہناں دے حال دی اے۔ قصور مند پیا سنی سنائی کرنا، آہندے نیں گل قرآن چوں بھال دی اے۔ ایہہ گھوڑی طبع دی تیز پر اے انھی، اتے چڑھ کے بڑی دوڑائی اے میں، دوڑ دوڑ کے گھرک کے آن ڈگی، کسے منزل تے نہ اپڑائی اے میں۔ اپنا آپ تے سازاں سمیت گھوڑی، او جان بجھ کے آن کھڑائی اے میں۔ قصور مند میرا اپنا ای نہیں عمل چنگا، ایویں لوکاں نال کیتی لڑائی اے میں۔ اپنا آپ تیرا تینوں لٹ رہیا، ایہہ تیرے گھر لکدا کوئی ہور نہیں۔ لا لا وس کئی گھر وس بیٹھے، ایہہ پھڑیا گیا اے اندر دا چور نہیں۔ تے پہلوں آپ مویاں بنا کدی نہیں چور مردا۔ او چور چور کر کے گھت شور نہیں۔ قصور مند جنہاں نوں خطرے موت دے نیں، او زندہ اوہناں دی کدے گور نہیں۔ تے اللہ آپ کہیا ملائکاں ساریاں کوں، تے بشر اک عجیب بناں گا میں۔ سلے گارے دا بت تیار کر کے تے جان اپنی آپ ای پاں گا میں۔ تے پتلا خاک دا نور دی لاٹ والا، تے سجدہ نوریاں کولوں اے کراں گا میں۔ جس کیتی انکار او مار کھاسی، تے لعنت جگ دی مگر لگاں گا میں۔ تے اشرف المخلوق خطاب خاکی، او اک دن او محبوب بلاں گا میں۔ ملک فلک ملنگ درود پڑھسن، تے جدوں او وجود وہاں گا میں۔ تے اول احد ہویا فیر احمد، تے نام شوق دے نال بلایا سو۔ بے تے مکان تیار کیتا، جتھے اپنا آپ چھپایا سو۔ اے سن روح انجان نہ ہوش کوئی، تیسے صبر توں عید وکھایا سوں، بخشی عقل ملنگ انجانیاں نوں۔ فیر حکم الست سنایا سوں۔ تے بے بت مکان، بے بت مکان ہر چیز جیہڑی، تے جیا جون جو چیز ایہہ بنائی ہوئی سوں، ہتھاں نال نہ بنے مکان ایسا۔ تے کن قدرتی قلم چلائی ہوئی سوں۔ تے بے بت مکان نشان سارے، ایہہ جیا جون جو چیز بنائی ہوئی سوں، ہتھاں نال نہ بنے مکان ایسا۔ تے کن قدرتی قلم چلائی ہوئی سوں۔ تے کسے اکھ نہیں ویکھیا ککھ کدھرے، او شکل میم دے وچ چھپائی ہوئی سوں۔ ایسا گرو ملنگ نہیں ہور کوئی، اوہلے بہہ کے زار چلائی ہوئی سوں۔